میرے سجنو، بیلیو تے بزرگو، السلام علیکم۔ میں ہاں شاعر نذیر سلطانی تے تسیں ویکھ رہے ہو جی ایس سٹوڈیو۔ میرے سجنو، انسان تے اللہ دیاں لکھاں نعمتاں نازل ہوئیاں تے ہوندیاں رہن گیاں، پر انسان نے اللہ دا شکر ادا کرن دی بجائے رب دی طرفوں دتیاں ہوئیاں نعمتاں تے اتراؤنا شروع کر دتا۔ کدی کدی تے اپنے آپ نوں وی رب کہاؤن لگ پیندا ہے تے ایہہ گل بھل جاندا ہے، میں کی آں تے میرا جمنا تے مرنا کیہدے ہتھ وچ اے؟ مینوں جیہڑی رب نے زندگی دتی اے، ایہہ کدوں ختم ہو جانی اے؟ جیہڑا اپنی زندگی تے موت تے قدرت نہیں رکھدا، اوہ رب دیاں دتیاں ہوئیاں نعمتاں تے کاہدا اتراؤندا اے، جیہڑیاں رب جدوں چاہے اوہناں کولوں کھوہ لوے تے اوہ انسان ہتھ ملدا رہ جائے۔ میرے سجنو، ساڈی اج دی داستان اے ناشکری دا انجام۔ اس داستان دی فرمائش کردے نیں موڑ کھنڈا توں ماسٹر محمد شفیق، رانا عبداللہ، لاہور توں احسان رکشے والا، چڑھدے پنجاب بٹھنڈے توں تشر بنسال، بٹو لہری، جگدیپ سنگھ، نتھو رام چوہان تے گردیپ سنگھ، اٹلی توں ظفر ببلی بھٹی، دبئی توں نور حسین شاہین، سپین توں الطاف حسین، انگلینڈ توں بلبیر سنگھ کنول، کینیڈا توں بلو شاہ۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ میرے سجنو، تسیں قوم سبا دے بارے تے سنیا ہووے گا، جیہدے تے رب دیاں رحمتاں دی بہار سی، پر اوہناں نے ایہناں نعمتاں دا شکر کرن دی بجائے ناشکری کیتی۔ ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے، لکھدے نیں شاعر نذیر سلطانی تے ریکارڈ کردے نیں لالا جی۔ قوم اک سی جگ تے ہوئی جیہنوں کہن سبا، وکھری اوہدی شان شوکت وکھری یار دا۔ مہربان سی اوہناں اتے سوہنا رب خدا۔ ساریاں قوماں نالوں یارو رتبہ سی جدا۔ فصلاں ہریاں بھریاں اگن، فصلاں ہریاں بھریاں اگن، کھان پین توں وادھو۔ پھل سی یارو کھیتی لگے، پیداوار سی جادو۔ داؤد سلیمان دے بعدوں شاہی سی مشہور۔ اس وسیلے قوم ساری پھردی سی مغرور۔ ناج دی بے حرمتی کردے، کردے بچیاں نوں صاف۔ فیر کیوں جی اوہناں تائیں کردا رب وی معاف۔ اک رسول اوہناں وچ آیا، لگا اوہ سمجھاؤن۔ پر اوہ کرنا نہیں اوہ سکھے، آکڑی ہوئی دھون۔ کر کے صاف اوہ بچے لاؤندے روٹیاں دا جی ڈھیر۔ انج اوہناں ناشکری دا جی پایا سی ہنیر۔ فیر عذاب خدا دا آیا، فیر عذاب خدا دا آیا، فصلاں ساریاں سکیاں۔ کھان پین نوں کجھ نہ بچیا، روٹیاں ساریاں مکیاں۔ بھکھے مرنوں لگ پئے سارے، منہ اوہناں دے سکے۔ روٹیاں دے اوہ ڈھیر نوں پے گئے، پین جیویں جی کتے۔ میرے سجنو، جدوں اوس قوم تے اللہ دا عذاب نازل ہویا تے کھانے دے نال نال پانی دا وی اک قطرہ نہ بچیا۔ نوبت ایتھوں تک اپڑ گئی پئی جیہڑیاں گند لگیاں روٹیاں دا اوہناں نے پہاڑ بنایا سی، اوہ چک چک کے کھان لگ پئے، بلکہ اوتھوں وی روٹی لین واسطے قطار وچ لگنا پیندا سی۔ کہندے نیں اوہناں نے چنگے دناں وچ دو پہاڑاں دے درمیان پانی جمع کرن لئی اک بند بنایا سی۔ اوس پانی نال اوہ اپنیاں فصلاں اگاؤندے سی۔ فصلاں چنگیاں ہون دے نال نال پھلاں دے درخت وی لائے، جنہاں تے اینا کو پھل لگدا سی پئی کوئی بندہ اپنے سر تے ٹوکری رکھ کے پھل دے درخت دے تھلیوں لنگھدا تے ٹوکری اپنے آپ اڑ کے پھلاں نال بھر جاندی۔ انج لگدا سی پئی اوہ لوک جنت دے کسے حصے وچ رہ رہے نیں۔ اوہناں دے بڑے پنڈ تے نگر سن، جیہڑے آپس وچ جڑے سن۔ وادھو نعمتاں ملن نال اوہ شکر کرن دی بجائے مغرور تے ناشکرے ہو گئے۔ حکومت کرن والیاں نے ماڑے تے غریب لوکاں دا خون چوسنا شروع کر دتا، اوہناں تے ٹیکس لاؤنے شروع کر دتے۔ اوہناں نوں اپنے سامنے بیٹھن دے قابل نہیں سی سمجھدے۔ اوہ اونچ نیچ دا فرق کرن لگ پئے۔ اللہ نے اوہناں مغرور لوکاں تے اپنا غضب نازل کیتا۔ ایہہ تہانوں گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ تگڑے لوکی ماڑیاں تے، تگڑے لوکی ماڑیاں تے ظلم کماون لگے۔ ساڈے کولوں دور رہوو جی، اوہ فرماون لگے۔ ساڈے نال جی سفر نہ کرنا، رہنا ساتھوں دور۔ ایس حد دے تائیں اوہ تاں ہو گئے سی مغرور۔ چویاں کندھاں وچ موہریاں کیتیاں، کندھاں ڈھہن تے آئیاں۔ جیہڑیاں اوہناں پانی اگے بن دے وانگ بنائیاں۔ بارشاں ہوئیاں جس دم سجنو، بن گئے جی سیلاب۔ ڈھٹھیاں کندھاں بنیاں تے آیا فیر عذاب۔ رڑھ گئے نگر دے نگر جی، اوتھے انج تباہی ہوئی۔ ڈگے محل اوہناں دے سجنو، انج بنائی ہوئی۔ فصلاں ڈنگر سب کجھ رڑھ گئے، بیٹھے ہو مجبور۔ اوس ویلے سی ہوئی یارو رب دی رحمت دور۔ اولے وسن لگ پئے اوتھے، او میرے بیلیو۔ اولے وسن لگ پئے اوتھے، ڈگے محل چبارے۔ بیریاں سی کجھ بچیاں یارو، رکھ اجڑ گئے سارے۔ ناشکری دی ملی سزا تے قوم تباہ سی ہوئی۔ جو نہ شکر خدا دا کردے، ملدی نہ کوئی ڈھوئی۔ شکر خدا دا کر توں بندیا، شکر خدا دا کر توں بندیا، اوہی پالن ہارا۔ توں نشاتر اینا ہویا بندیا، نہ توں چارہ۔ جت نئیں سکدا زندگی کولوں، ہونی تیری ہار۔ باجھوں فضل خدا دے سجنا، لنگھنا نئیں او پار۔ باجھوں فضل خدا دے سجنا، میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ناشکری دا انجام۔ قوم سبأ تے اللہ دا عذاب اس وجہ توں نازل ہویا۔ رب دیاں نعمتاں دا شکر کرو، اوس دن توں ڈرو جدوں تہاڈی ناشکری دی وجہ توں رب دیاں نعمتاں تہاڈے کولوں دور ہو جان۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی تے لوک داستاناں دے بادشاہ صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔